جس نقطے اندر مرکوز اور محفوظ فرمایا ہے، جب تک اس نقطہ سر اور راز نو انسان اپناوے نہیں، اس وقت تک او دائرہ انسانیت دے اندر نہیں رہ سکتا۔ دنیا دے نزدیک اور اس جلوہ گاہ دناعت دے اندر تو او انسان مشہور رہندا ہے، مگر اللہ دے کاغذاں وچ او انسان نہیں لکھیا جاندا جب تک انسانیت دی ترقی دے اس نقطہ راز نال تعلق پیدا نہ کرے۔ چنانچہ تمام آسمانی کتاباں وچوں عظمت عظیمہ دا اہل قرآن مقدس بھی اسی واسطے ہے کہ انسانی زندگی دی ترقی دا راز جو قرآن مقدس نے محفوظ رکھیا ہے اور کسے کتاب وچ موجود نہیں۔ یہ امر واقع ہے کہ کسے انسان نو بھی اگر ترقی نصیب ہوئی ہے تو اس دا ذریعہ یہ قرآن مقدس بنے ہے، کیونکہ لفظاں دے اندر اے قرآن مقدس ہے، مگر حقیقت اور معنی دے اندر انسان دی اصل انسانیت دا راز تے چہرہ اے قرآن مقدس ہے۔ یہ وجہ ہے کہ اس قرآن مقدس دا تقدس تے پاکیزگی دا اثر جو وجود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ہویا ہے، وہ اتنا رنگ لایا ہے کہ اگر اللہ دی ذات بے مثل ثابت ہوئیے تو حضرت محمد الرسول اللہ دا وجود بے مثال ثابت ہوا ہے۔ جب تک وہ انسان کوئی انسان اپنی زندگی دے اس سر پنہانی تے اس نقطہ یزدانی دا تحفظ تے تقدس اپنے دل چ محفوظ نہ کرے، اس وقت تک وہ مولوی کہلوا سکتا ہے، پیر کہلوا سکتا ہے، خان مہر گورنر صدر وزیر کہلوا سکتا ہے، مگر انسان نہیں کہلوا سکتا۔ انسان بن کے رہن واسطے، انسان کہلاون واسطے، انسان بن کے اللہ دے دربار قیامت چ پہنچن واسطے بے حد لابدی تے حتمی یقینی تے ضروری ہے کہ جو راز اس دی ترقی انسانیت دا قرآن مقدس نے اپنے اندر محفوظ کیتا ہے، اس انسان دے رگو ریشے دے اندر رچ جائے۔ جب تک اس نقطے دا اپنے دل دماغ چ خیال نہیں کردا، باقی ساری شریعت تے عمل کرے، ہر
ہر قسم دے اپنے جان نثاری تے جان کشی، اپنے درد دلی ہمدردی دا بے شک تماشا تے مظاہرہ کرے، مگر ایک رتی دے برابر بھی انسانیت دا دائرہ اس نو نصیب نہیں ہوندا جب تک کہ قرآن مقدس دے محفوظ کیتے ہوئے اس راز پنہانی، اس سر انسانی یا سر یزدانی نو اپنے دل دماغ دے اندر جگہ نہ دے وے، اس وقت تک کو انسان کہلانے دا حقدار نہیں ہو سکتا۔ وہ راز تے وہ نقطہ جڑا بحیثیت مسلم ہون دے اس انسان نو ملیا ہے، وہ ہے ہر لحظہ تے ہر آن تے ہر ویلے سڈ مارنا کینو بولو شابس، سڈی رکھنا پاویں ادو جواب ملے تے پاویں ضرورت ہووے تے پاویں نہ ہووے، رتا دل دے اتے لگ جاوے، اتنا وظیفہ پک جاوے، اتنا وجود دے اندر پھب جائے تے کھب جائے تے رچ جائے تے چھک جائے کہ نیند دے اندر اگر او بشولیاں ہی مارے تاں پکار کہندی ہوئے اذکر اللہ حتی یقال لک انک لمجنون او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اتنا سڈ، اتنا بلا، اتنا یاد رکھ اپنے اللہ نو کہ الو دے پٹھے لوگ آدھی پی سمجھ، الو دے پٹھے لوگ آکھن یار تو تے کوئی جھلا ہے، جداں ہی کوئی گل کریے سوا اللہ دے ہور تینوں گل آندھی کائی نہیں، مگر آکھن والے کون ہو سے؟ اسی واسطے کان رسول اللہ یذکر اللہ فی کل احیان۔ عائشہ صدیقہ طاہرہ علیہا صلوات اللہ فرما دین، میں جداں کولوں اپنے پاک محمد محبوب رب لم یزل دے نشاط زینت وچ آئی ہوں، مینو ایک لحظہ تے لمحہ یاد نہیں کہ جس وچ اللہ دے رسول نے اللہ نو سڈ نہ ماریا ہو، یاد نہ کیتا ہو۔ انسان دی انسانیت دا راز اللہ پاک نے رکھیا ہی اس وچ ہے کہ جڑا نیچرل طور تے اینڈ آف دی لجز طور تے او دی جبلت تے ماہیت وچ جیڑا قلعہ اللہ نے ٹھوک دیتا ہے اپنے اسلام والا تے اپنی چمک تے دمک والا، اس نو وجود تے نچھاور کرے تے ظاہر کرے، حتیٰ کہ نیند دی حالت وچ بھی اگر بلبلا اٹھے تو دی زبان وچوں اللہ دا یاد ہی ظاہر ہوئے، اور کچھ نہ ظاہر ہو۔ یہ ہے اصل انسان دی انسانیت دا راز، زندگی گزارن دا طرز بھی ایو۔ اللہ دے رسول نے تا فرمایا الدعاء سلاح المؤمن، دنیا دے پاس ہتھیار ہوندن کائنات دے بنے ہوئے، میری امت دا ہتھیار صرف اللہ نو سڈنا ہے، اور کوئی ہتھیار نہیں۔ جتھے ایٹم بمب کم نہیں آ سکتے اتھے اللہ نو سڈ مارنا کم آ جاتا ہے۔ ہر مشینری فیل ہو سکتی ہے، ہر ٹیکنیک دے اتے مبہوت تے مربوط اسلحہ ختم ہو سکتا ہے، مگر مومن مسلم دے ہاتھ وچ اپنے رب نو سڈن والا اے اسلحہ کدے بیکار ثابت نہیں ہو سکتا۔ اللہ نے تا فرمایا قل ما یعبأ بکم ربی لولا دعاؤکم،
ما یعبأ بکم ربی، سانو تہاڈی کوئی پرواہ نہیں، سانو تہاڈی کوئی پرواہ نہیں، جے توڑی تانوں ساڈی پرواہ نہ ہوئے، تہاڈی طرفوں پرواہ اے چلنی ہے جو ساڈ تیرا ختم نہ ہوئے، میری طرفوں پرواہ اے چلنی ہے کہ جی جی نال جواب ختم نہ ہوئے۔ ما یعبأ بکم ربی لولا دعاؤکم، جے تہاڈی طرفوں سڈ نہ ماریا جاوے تے سانو تہاڈی پرواہ کوئی نہیں، یعنی تساں کسے کھاتے دے نہیں۔ اصل راز انسان بالخصوص مسلم انسان دی انسانیت دی ترقی دا راز جڑا قرآن مقدس نے دتا ہے، اللہ پاک دے حکم نال جڑا محفوظ رکھیا ہے قرآن مقدس نے، اس واسطے مننا پیندا ہے کہ قرآن مقدس ہی یرفع بہ اقواما ویضع بہ اقواما، اللہ دے رسول نے فرمایا اے قرآن مقدس ہی ایسا ہے جے دے نال قوماں اتنیاں بلند ہوندیاں کہ عرش معلی تو بھی انہاں دا درجہ اتا ہو جاندا ہے، تے یہ قرآن ہے جس دے اتے عمل کرن نال اسفل السافلین تے آ پہنچدی ہے۔ او دی وجہ یہ ہے کہ قرآن مقدس نے انسان دی انسانیت تے انسانیت دی ترقی دا راز محفوظ رکھے ہے اپنے اندر، اور کوئی کتاب ایسی نہیں دنیا دے اتے جس وچ انسانی ترقی دے راز دی ضمانت موجود ہوئے، نہ تورات وچ، نہ انجیل وچ، نہ زبور وچ، نہ باقی متیاں وچ، نہ انجیلاں دیاں کاپیاں وچ، نہ بیرسٹراں وچ، نہ روایتاں وچ، نہ نصاباں وچ، نہ کتاباں وچ، اگر سب تو زیادہ راز مکمل موجود ہے انسان دی انسانیت، انسانیت دی شرافت، شرافت دی لطافت، لطافت تے حجت، حجت تے تجلی، تجلی تے تعلی، تعلی تے کمال، کمال چ جلال موجود ہے تو صرف قرآن مقدس وچ موجود ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ اس واسطے روایتاں ٹرن تاں بھی قرآن پیچھے، حدیثاں چلن تاں بھی، کتاباں چلن تاں بھی، نصاب چلن تاں بھی، تے جڑا منہ پھیرے قرآن دا منہ بن کے رکھ دیندا ہے۔ تا اللہ فرماندا ہے انزلنا الیک الکتاب بالحق مصدقا لما بین یدیہ من الکتاب ومہیمنا علیہ۔ اے میرے پاک پیغمبر، اسا انجے خالی خولی کتاب تیرے تے نازل نہیں کیتی، بلکہ ایک کتاب بھی ہے تے حق دا خطاب بھی ہے، اللہ دی نواز بھی ہے تے تیری نیاز بھی ہے، وَمُحَيْمِنًا عَلَيْهِ، دنیا ساریاں دیاں کتاباں تے کنٹرول کرن والی بھی یا کتاب قرآن ہے۔ ہر دنیا دی کتاب دیاں غلطیاں کڈ لیندی ہے، اے دیاں غلطیاں کوئی نہیں کڈ سکدا۔ سبحان اللہ۔ گل سمجھدے پے ہو کہ کوئی نہیں سمجھ آتی پئی؟ یہ بولی سمجھ آتی پئی ہے کہ اردو چاکھا سمجھ آتی پئی ہے؟ ہاتھ کھڑا کرو جی، رہندے پلے کچھ نہیں پہ پیندا۔ ماشاءاللہ ہن ترقی ہو سی۔ کچھ معلوم ہو گیا ہے تانوں ترقی نصیب ہوندی پئی۔
جتنے کمالات انسانی دے شعبے، جتنے ایٹم، جتنے دفے، جتنے ترے، جتنے ہرے، جتنے سرے، جتنے فرے موجود ہیں وہ سارے قرآن مقدس کے اندر موجود ہیں، کیونکہ انسان دی ترقی دا راز جو موجود ہے قرآن مقدس وچ، اس واسطے اللہ کریم نے ثابت کر دیتا ہے قرآن مقدس کے متعلق کہ اس دا دتا ہویا سبق کدے فیل نہیں ہو سکدا، اے دے مقابلے دے اندر دوسریاں کتاباں دے سبق کدے پاس نہیں ہو سکدے، اے کدے فیل نہیں ہونا تے او کدے اس دا تیل نہیں چلنا۔ اللہ کریم نے تا اے بیان کر دیتا ہے محمد الرسول اللہ نو جے رنگ لگ گئے تے قرآن دے نال، عظمت بنی تا قرآن دے نال، امامت ملی تا قرآن دے نال، ولایت ملی تا قرآن دے نال، نبوت ملی تا قرآن دے نال، سیاست ملی تا قرآن دے نال، شریعت ملی تا قرآن دے نال، عطوفت ملی تا قرآن دے نال، لطافت ملی تا قرآن دے نال، خلوت ملی تا قرآن دے نال، جلوت ملی تا قرآن دے نال، معراج ملیا تا قرآن نال، مزاج بنیا تا قرآن نال، علاج ہویا تا قرآن نال، انوت بڑی تا قرآن نال، عظمت بڑی تا قرآن۔ تو سب پچا نہیں سکتے میرا خیال ہے، کوئی نہ کوڑے یہ تو ہوا سرکاری کوپا، جیویں جیویں تو تیلا سٹی رکھے میں تے ساری رات لگا رہنا ہے، میں کو گھروں مول تو نہیں خرید کر کے لائے، تسی پھر جا کے آکھنا خدا جانے کی کردا رہا تے کی نہیں کردا ہے۔ مکدی گل کریے چھڈو کیڑی، یہ مطلب ہے تسی چس چاون واسطے آندے ہو، سمجھن واسطے نہیں آندے۔ واہ جی، تمام راز ہائے پنہانی قرآن مقدس وچ سارے انسان دی زندگی دی ضمانت دین والے اللہ کریم نے ثابت کر دیتا ہے کہ قرآن مقدس دے ذریعے جو کچھ ملیا محمد الرسول اللہ نو قرآن دے ذریعے ملیا، جدت ملی تا قرآن نال، حدت ملی تا قرآن نال، عظمت ملی تا قرآن نال، صباحت ملی تا قرآن نال، وجاہت ملی تا قرآن نال، ولایت ملی تا قرآن نال، عظمت ملی تا قرآن نال، شوکت ملی تا قرآن نال، طاقت ملی تا قرآن نال، شریعت ملی تا قرآن نال، نبوت ملی تا قرآن نال، فتوت ملی تا قرآن نال، عزوت ملی تا قرآن نال، ستوت ملی تا قرآن نال، ستوت ملی تا قرآن نال، ستت ملی تا قرآن نال، مملکت ملی تا قرآن نال، سیاست ملی تا قرآن نال، ریاست ملی تا قرآن نال، امارت ملی تا قرآن نال، صدارت ملی تا قرآن نال، اقامت ملی تا قرآن نال، سیاقت ملی تا قرآن نال، صداقت ملی تا قرآن نال، امامت ملی تا قرآن نال، خطابت ملی تا قرآن نال، سارا کچھ ملیا محمد الرسول اللہ نو، اے عظمت ملی تا قرآن دی عظمت نال بیک ہو کے سب کچھ ملیا۔ نعرہ تکبیر، اللہ اکبر، راضی ہوئے کہ سڈ مار کینو بولو اللہ، تے جے کدے بھول کے بھی کسی ہور نو نال سڈیا تو پھر یہ بن جائے گا شرک، جائے گا جرک۔ شرک دا معنی ہی جرک ہوتا ہے، جانتے ہو جھرکار پنجابی دا لفظ موٹا، کسی نو پکڑ کے تے کی کہندے اس نو یا ٹوٹے کر دینا، ان تے ڈھیر لفظ ہو سکتے، اصل ٹھیٹ لفظ بولو نا جرک جانا ہے، دھائی نال دھائی، ہاں ذرے نال ذرہ ہو جانا، کوئی ذرہ کتے کوئی کتے، شرک کرن والا انجے، کوئی ذرہ قبر تے، کوئی جنڈی تے، کوئی کنڈی تے، کوئی قبراں تے، کوئی ازرا تے، کوئی تویتاں تے، کوئی پھوکیاں تے، کوئی منترا تے، کوئی توڑو روڑو، کوئی چینچر تے، کوئی ایزبر، جویں ڈاور جال چ لتاں پھسا کے ہر پاسے ٹنگیا کھلا ہوندا ہے نا قیدیاں طرح، انجے مشرکی قیدیاں طرح ٹنگیا ہی رہ جاتا۔
اپنے انسان انسانیت دی لاج نو اگر محفوظ رکھنا ہے تے پھر اس نقطے تے عمل کر جیڑا نقطہ تینوں رب نے دتا ہے، محمد نے کر کے دکھایا ہے اور قرآن نے محفوظ کر کے پڑھایا ہے کہ جداں ہی سڈ کہنو سڈ کہنو بلے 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 بڑی گل ہے، سارا رفڑ ہے اسے سڈانے چ اللہ دے پاک رسول نال جھگڑا چلیا ہی اسے کس دا سڈن دا تے اے سڈنا جڑا ہے پتہ ہی تھوڑا شان ہے۔ قرآن مقدس یہ بھی دسیا ہے آ جڑے انج کردے ہیں انہاں دا شان تینوں دسیے محمد رسول اللہ، جڑے بھول کے بھی کسے غیر نو کدے یاد نہ کرن تے سڈ نہ مارن، ضرورت ہووے تاں وی کینوں سڈن، جے لوڑ نہیں تاں وی کینوں سڈن، بھوک ہووے تاں وی اس نو سڈن، ترے ہووے تاں وی اس نو سڈن، پتر مر جان تاں وی اس نو سڈن، جیندے رہن تاں وی اس نو سڈن، زمین تے بھنجے پے رہن تاں وی اسے نو سڈن، جے چار پائیاں تے پے رہن تاں وی اسے نو سڈن، کوئی زور زبر کرے تاں وی اسے نو سڈن، تے جے شاہ وقت دے بن جان تاں وی اسے نو سڈن، نہ انہاں دے تے دوپہر دا اثر، نہ انہاں دے سیالے دا اثر، نہ انہالے دا اثر، نہ گرمیاں دا اثر، نہ سردیاں دا اثر، نہ دکھ دا اثر، نہ سکھ دا اثر، نہ خوشی دا اثر تے نہ غمی دا اثر، غم میں آ جان تاں وی اسے نو سڈن تے جے خوشیاں نصیب ہو جان تاں وی آ تینوں انہاں دا شان دسیے تے جڑے اپنی لتاں پھوڑ کے دو بیڑیاں تے لت رکھ دین آ تینوں نہ بے ایماناں دا حال ہی سنائیے، دوہاں دا سنائیے کہ نہیں، ناراض تو نہ ہو سو آئے خیال کریے، چلو ہو ہی جاوے تو خیر صلی ہاں، دربار والے گدیاں والے پیر شدے کچھ نہیں کر سکے، تسی کی کرنا ہے اللہ لا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہا ما علیک من حسابهم من شیء وما من حسابک علیہم من شیء فتطردهم فتکون من الظالمین لا تطرد الذین، توجہ ہے سوڑیا دا سردار، اے میری لگی ہوئی کائنات دے باغ دا پھول محمد رسول اللہ، یہ تیری عادت مقدسہ ہے کہ اپنے گھر دے اندر نفلی عبادت کرنا ہے، کسے حال وچ بھی تو اپنے گھر وچ موجود ہوئے عبادت کرن دا خیال کر رہے ہوئے کہ نفلی عبادت میں کراں گھر وچ اتو آ جان اے بلال ہو رہی، صدیق اکبر ہو رہی، عمر فاروق ہو رہی، صہیب تے سہیل جیسے اکا دکا کوئی تیرے مریداں چوں جی آ جاوے اپنے کسے دھندے لئی، اپنی کسے ضرورت مارے آوے گھروں سوچ کے کہ میں محمد رسول اللہ دے دروازے تے جاواں، اتھے کوئی محفل کر کے آواں، یا اپنے دل دیاں اداسیاں مٹھیاں کر کے آواں، اپنے روگ وجا کے آواں، اپنی بھوک 12 دناں دی دا علاج کر کے آواں، اس واسطے بعد صحابی کہندے ہوندے آن یا رسول اللہ 7 دن ہو گئے اسانوں کھادیاں پیتیاں بالکل بھوکا پیٹ، اج 8واں دن نے جے تواڈے متھے دے پسینے جو ویکھیا ہے تے اللہ پاک دی قسم ہے 7 دناں دی بھوک دا علاج ہو گیا۔ کوئی ساتھی تیرا، کوئی صحابی تیرا، کوئی نواں یا پرانا
کوئی امیر یا غریب جڑے بھی تیرے غلام ہیں میرے پاک پیغمبر انہاں وچوں کوئی جے آ جاوے اپنی ضرورت واسطے آوے تے ایہو جے ٹائم تے آوے جڑے ٹائم وچ تو میری عبادت دا ارادہ پیا کردا ہوویں تیاری پیا کردا ہوویں تے باہروں آ کے دروازہ کھٹکھٹاویں تو خیال کریں کہ میرے کام وچ انہاں نے خلل اندازی کیتی ہے نہ میرے پاک پیغمبر انج نہیں کرنا میری عبادت تا چھڈ دیویں پر آیا ہویا انہاں دا دل توڑن دی اجازت لا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہا اے میرے پاک پیغمبر میری عبادت دا ٹائم ہوئے اس ویلے جڑا تیرے ارادے وچ آ گیا ہے او نفلی عبادت کرنا تے چھڈ دیں پر آندیاں ہویاں نو نہ ہاتھ نال واپس کری نہ متھے دے وٹ نال واپس کری نہ زبان نال ہٹکی پیا اے میرے پیغمبر جے تو آندیاں نو پیچھے ہٹا دیتا انہاں دا جے دل توڑ دیتا تے میں اپنا سانگا تیرے نالوں توڑ لواں یہ ہے تے صحابہ دی جماعت تے جماعت ہی نہیں اکا دکا کوئی جڑا آوے پیغمبر نو اتنی اجازت ہی نہیں کہ آندے ہوئے صحابی نو ان چکر تے جڑا بھوکے صحابی نو کیویں خیال ہے جڑا صحابہ وچ غلطیاں بیٹھ کے کڈے وہ بندے دا تخم ہے میں فتوی نہیں لیندا پر کافر مرتد مردود ہے کہ نہیں میں نہیں کہندا تے جڑا ایو جے نو کافر نہ آکھے اے قوم میرا سارا بس کریے میرا نمبر مک گیا ہوں ساتھیاں کا لگ گیا ہاں بھائی گل یہ کہ گھوڑے رون چپ چنگی ہے جی نعرے مارن دی تمیز نہیں تے مارے ہی نہ کرو ہوں کافر دا لفظ پرانا ہو گیا ہوں مرتد آخیا کرو کافر دا لفظ ہوں کافی کٹی پھٹی گیا ہے نا کوئی نواں چرچا چھوڑو توجہ ہے لا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہہ ما علیک من حسابهم من شیء وما من حسابک علیہم من شیء فتطردهم فتکون من الظالمین اے میرے پاک پیغمبر کوئی ادنا جیا صحابی بھی تیرا کیوں نہیں اکو کلا جڑائی کیوں نہیں آیا تیرے دروازے تھے تے تو اگوں ساڈی عبادت کرن دا ارادہ پیا کردا ہوویں باہروں کنڈا کھڑک جاوے تے وت انج نہ پیا کری کہ انہاں نوں آکھی میں یار عبادت کرنی ہے اللہ دی تو ہٹ جا پیچھے یا گھر دا کم کاج کرنا ہٹ جا پیچھے یا میں گھر دی محنت وچ ہٹ جا پیچھے اپنا کم چھڈ دئی میرا کم چھڈ دئی میرا پیغمبر مگر آندیاں ساتھیاں دا دل توڑن دی اجازت کوئی نہیں سبحان اللہ فتطردهم
فتكون من الظالمین، جے تو نہ دا دل دکھا دیتا تے پھر تیرا نام میں ظالمہ دی لسٹ وچ جمع کر دیاں گا، پھر گل اگلی نہیں رہنی۔ اللہ پاک ایڈا پیار تینوں کیوں آ گیا ہے میرے صحابیاں دے نال؟ اللہ فرماندا جملہ معللہ، جملہ تعلیلیہ، او دی علت تے وجہ اے ہے میرے پیغمبر، الذین یدعون ربہم، تا پیار انہاں نال مینوں آ گیا ہے جے سڈ مار دل مینوں صبح بھی تے شام بھی، دوپہراں بھی تے راتی بھی، ضرورت ہووے تا بھی مینوں سڈ دین، یریدون وجہا، جے ضرورت نہ ہووے تا بھی مینوں سڈ مار دین، تینوں بھی نہیں سڈ دے، کسے نبی ولی نوں نہیں سڈ دے، کسے پیر فقیر نوں نہیں سڈ دے، کسے نوری ناری تے حجری تے شجری تے جنگلی تے کوئی تے روئی تے موئی، اول تے آخر تے اظہر تے ابدر تے اجدر تے لیلی لفاقی تے روحی تے جسمی، ساری کائنات جتنی پئی ہے سوا میں ان ڈٹھے دے اور کسے نو سڈ نہیں مار دے۔ اے وجہ مینوں محبت پیدا ہون دی، اس واسطے جویں او بغیر ویکھے دے میریاں عزتاں دے دامن پکڑی رکھ دے ہیں، انہیں میں عرش معلیٰ تو انہاں دی عزت دیاں چادراں محفوظ رکھ دی۔ کوئی سمجھ آندی پئی؟ ہاں، فتطردہم فتکون، مینوں انہاں نال پیار تائیوں ہے کہ بھول کے بھی کسے غیر اللہ نو سدے، لوڑ ہووے تا بھی مینوں سدے نہ، نعوذ باللہ جے کدے پچھوں کے چاکھن یا رسول اللہ، میں صدقے یا رسول اللہ تیری صورت لسانی تے، گتا میں گھول جگ سارا تیری خندہ پیشانی تے، سوال ہی پیدا نہیں ہوتا، بھول کے بھی کدے کسے غیر نو سڈے نہ، انہاں نو پتہ ہے کہ سڈ مارنا ہتھیار ہے تے وہ ہکو کل جگ دا کلتار ہے، بس جے کر او آپ موجود ہے اس دے ہوندیاں اور کسے نو سڈ مارن دی گنجائش ہی کوئی نہیں، تے جیڑا سڈے اونوں اسلام وچ رہن دی گنجائش ہی، قرآن تو ہی باہر، اسلام تو ہی باہر، اعلان تو ہی باہر، ایمان تو ہی باہر، تے کون بنیا وا تو؟ ہاں ہن تانوں لفظ یاد آ گیا، شک نہیں تساں جڑا غلط وضو کرن والا ہے اس نوں مرتد آکھے ویسے، او لفظ تہاڈے ہتھے آ گیا، میں جے استنجا ٹھیک نہ کیتا کہ تو بھی مرتد، داد نہ کھاتا بڑا تھکن لگے ہو تو میں دس دے نہیں تھکتے، سٹیج والے تو نہ میں پوچھے تے نہ وہ بولے، تسا جڑے اگو بیٹھے ہو نہ بخشے بخشائے روح تسی دسیو، اللہ اللہ تمام انسانی کمالات دیاں رازاں نو محفوظ کرن والا نکتہ یزدانی، او سر پنہانی، او مقام قرآنی، او ایہو ہی ہے کہ جدوں ہی سڈے کینوں سڈے، ضرورت ہووے تاں کینوں سڈے، جے لوڑ نہ ہووے تاں، اس واسطے اللہ فرماندا کیوں اے بھی تینوں راز دس دے ویے، مینوں تاں سڈ کہ میں تیری سڈ دی خبر بھی رکھنا تے تیری قدر بھی کرنا، اور نہ کسے نو تیری سڈ دی کوئی خبر رہی تے نہ کسے کرنی تیری قدر رہی، وت لتا رہنی تے خبر رہی، مینوں سڈے تے مینوں تیری سڈ سور دی خبر بھی ہے تے نال قدر بھی ہے، اور کسے نو بھی سڈ لائے نہ اس نو کوئی تیری سڈن دی خبر ہے تے نہ کرنی اس تیری، بلکہ قدر تے قدر رہ گیا دن قیامت دے آسے نا، اذا حشر الناس کانوا لهم اعداء وکانوا بعبادتهم کافرین،
دن قیامت دے الٹا تیرے خلاف دعویٰ دائر کر دے سن او اللہ دے نبی تے اللہ دے ولی، اللہ دے بنے ہوئے تے رتے ہوئے مقرب برزق بزرگ پیر فقیر تے پیغمبر تیرے خلاف دعویٰ دائر کر دین گے جدا میں انہاں نوں دسیا کہ اے تانوں سجدے رہ گئے ہیں، اے تانوں دوروں بھی سجدے رہے ہیں، تانوں نیڑیوں بھی سجدے رہے ہیں، دفن ہو گئے تساں تاں بھی سجدے رہ گئے، دفن تو پہلے بھی سجدے رہ گئے، دوروں بھی نیڑوں تانوں سجدے رہے ہیں۔ اللہ کریم فرماندا ہے خیال کری سوا میرے کسے نوں نہ سڈ ماری، ورنہ جنہاں نوں تو سڈ رہا ہے مینوں اللہ پاک ہون دی قسم ہے ذا حشر الناس جدا ساری کائنات کٹھی ہو گئی اللہ دے دربار دے اندر کانو لہم آدان بجائے اس دے کہ او دی قدر کرن الٹا دشمن ہو جان گے وکانو بے عبادتہم کافرین سیدھا انکار کر دین گے اللہ سانو کوئی خبر نہیں ان کننا عن عبادتکم لغافلین سانو کوئی پتہ نہیں کون بھوکدا رہا تے کون ساڈیاں قبراں دے نیڑے آیا تے کون دور گیا سانو تیری ذات دی قسم ہے اللہ تیری ذات دی قسم ہے اللہ اللہ سانو کوئی پتہ نہیں پھتو اور کیا دن پھتو پارٹی جان دے ہو کوئی نہیں سفید ریش تے بزرگ ہے نا مینوں اونج پیارا پہ لگدا ہے میں پورا سورج ہے پھتو پارٹی پتہ کی آکھنا کیا دی او جی تانوں نہیں پتہ مولوی جی ساڈے حضرت صاحب جڑے نے نہ پے تے وچ نے پر بٹ بٹ تکی جاندے نے ساری مخلوق کیوں تیرا حضرت صاحب کسی جن دا پوتر ہے انسان نہیں کوئی پوچھے نا بھائی او تو گیا سے قبر مبارک تے کہ جی ہاں جی تو پھر تو سلام آکھیا کہ جی ہاں انہاں سنیا کہ جی ہاں جواب دیتا انہیں کہ جی ہاں کہ تو ان دا جواب سنیا کہ کیوں خورت ہو گئی مردے دے واسطے 4 واری جیا تے جیندے واسطے ہکے واری بھی کوئی نہیں یہ انج کیوں کہنا کہ او مویا ہے تے میں جیندا پھر انج آکھنا او جیندا پہ میں مویا ہاں او نو کڈو تے اینو دبو نہیں سمجھ آئی تو سورا کی تو جیندا ہے جدا تو سنیا ہی نہیں ہوتی گل ہے اس تو پوچھے تو کیا آدھا ہے ساڈے کن نہیں سنن والے جی میں قربان جانی ہوں واہ چٹی داڑھی تے آدھا میں قربان جانی ہوں اللہ پاک فرما دے نو اس نو سڈ جیڑا تیرے واجہ تے سڈ ماریاں دی قدر بھی کرے تے اونوں خبر بھی ہوے تے جنہ جنہ نو تو سڈ مار رہا ہے شاہ دولیا دیا او ججن پیر دیا تے جھلن پیر دیا بابے ترپڑ شاہ دے نام تے سڈن والیا بابے کھوتے شاہ دے نام تے سڈن والیا فلانیاں دے سڈن والیا دستگیر دیا مریدا جے تو انہاں نو سڈ مار رہا ہے میں تینوں دس رہا مینوں اللہ پاک ہون دی قسم ہے نہ انہاں نو تیری پکار دی خبر ہے تے نہ تیری پکار دی قدر ہے وَلَقَدْ خَلَقْنَا فَوْقَكُمْ سَبْعَ طَرَائِقَ وَمَا كُنَّا عَنِ الْخَلْقِ غَافِلِينَ اساں ایک لحظے واسطے ہی اپنی مخلوق دے ذرے کو بے خبر جویں میں بے خبر نہیں انہیں میں بے قدرہ بھی نہیں آ مینوں سڈ مار کے تے ویکھ بندہ جے میں تیرے جنگل چ قدر نہ کر دیواں تے محمد دا خدا نہ آکھی وہ خدا جنوں ایوب علیہ السلام نے سڈ ماریا جیڑا 33 سال توڑی بیماری چ رہا ہے 23 سال توڑی رہا ہے اس ویلے سڈ کے آتا ہے
رب انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اللہ تیرے ہوندیاں مینوں دکھاں نے گھیر لے آئی، تیرے ہوندیاں کیوں جو تو ارحم الراحمین۔ اللہ فرماندا ہے یا نے واج ماری پہلے سڈیا نہیں تے جدوں سڈیا ہے فاستجبنا لہو میں خوش ہو کے قبول کیتا۔ باب استفال ہے نا، باب استفال کی ہوندا ہے؟ شوق ہوندا ہے، طلب ہوندی ہے، جذبہ ہوندا ہے، توجہ ہوندی ہے۔ اللہ فرماندا ہے فاستجبنا لہو، اساں وڈے شوق نال دی گل قبول کیتی، بڑے جذبے نال اپنی توجہ نال اس دی درخواست نو سنیا۔ فکشفنا ما بی من ضر، چھوٹی تکلیف ہی دور کر دیتی، بڑی تکلیف بھی دور کر دیتی، حتیٰ کہ چشمے جاری کر کے انہوں ٹبیاں بھی لوائیاں تے انہوں گھٹیاں بھی بھروائیاں تے 40 سال دی لڑک دی جوانی والا نوجوان بنا دیتا تے وات کے کیتا آتینا اہلہو ومثلہم معہم، جڑا کو جو دے پتر میں 14 لے ہن او بھی واپس زندہ کر دیتے، 4000 بکریاں تے بھیڑاں دا ریوڑ جڑا لیا مار دیتا او بھی واپس کر دیتا۔ ومثلہم معہم، 14 پتر ہور بھی دیتے نال 28 بن گئے تے 4000 بھیڑ بکری دا ریوڑ ہور بھی نال رلا کے دیتا۔ کیوں دیتا؟ اللہ فرماندا ہے رحمتا من عندنا، وسدیاں نو جے میں اجاڑ سکنا تا اجڑیاں نو وساونا بھی میرا اپنا کم۔ وذکرا للعابدین، آون والی دنیا دے بندیاں واسطے بھی میں ایک نمونہ بنا دیتا۔ کیڑا؟ او بندہ جے مینوں سڈ مارے تا مینوں خبر بھی لگدی ہے تے تیری سڈ سور دی قدر بھی پیندی ہے، تے جے ہور کسے نوں سڈ مارے نہ اونوں کوئی خبر لگدی تے نہ تیری پکار دی قدر ہوندی، تے انشاءاللہ زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا۔ اللہ دے امان ہووے پڑھے تو قرآن، اللہ دے امان ہووے اے پڑھے تو قرآن، اللہ دے امان ہووے پڑھے تو قرآن، اللہ دے امان ہووے اے پڑھے تو قرآن، اس دے بغیر نہیں ہے کامل ایمان، اللہ دے امان ہووے پڑھے تو قرآن، اے اللہ دے امان ہووے پڑھے تو قرآن، اس دے بغیر نہیں ہے کامل ایمان، اللہ دے امان ہووے پڑھے تو قرآن۔ رب دا قرآن جنہ سینے نال لایا ہے اللہ انہوں دوزخاں دی نار تو بچایا ہے۔ اے رب دا قرآن جنہ سینے نال لایا ہے اللہ انہوں دوزخاں دی نار تو بچایا ہے، اللہ انہوں دوزخاں دی نار تو بچایا ہے۔ رب دے کلام پڑھو سارے میرے بان، رب دے کلام پڑھو اے سارے میرے بان، اے اس دے بغیر نہیں ہے کامل ایمان، اے اللہ دی امان ہووے پڑھے تو قرآن۔ اللہ دا قرآن ساڈے روح دی غذا ہے، اے اللہ دا قرآن ساڈا روح دی غذا ہے، ذکر دا کرو سارے بہن تے بیرا ہے، ذکر دا کرو سارے بہن تے بیرا ہے، اتھاں اوتھے پیسے چھٹے کر آئے نسان،
इथे उठा पैसे छोटे कर आए इंसान सीधे बगैर नहीं है कामिल ईमान अल्लाह दे अमान हो भी पढ़े तो कुरान लगी कुरान उते हमें ज़ादी जान है हाय हाय लगी कुरान उते हमें ज़ादी जान है लगी कुरान उते हमें ज़ादी जान है पढ़े दे शहीद होया मीर उस्मान है पढ़े दे शहीद होया मीर उस्मान है चेहरा खुदो जोर साइंदा होया लो लोहान चेहरा खुदो जोर साइंदा होया लो लोहान ऐसे दे बगैर नहीं है कामिल ईमान अल्लाह दे अमान हो भी पढ़े तो कुरान पढ़े या कुरान कि मैं हबशी बिलाल है पढ़े या कुरान की मैं हबशी बिलाल है इश्क रसूल बिच पा गया कमाल है इश्क रसूल बिच पा गया कमाल है मिल गया जन्नती महल आलीशान मिल गया जन्नती महल आलीशान सीधे बगैर नहीं है कामिल ईमान अल्लाह दे अमान हो भी पढ़े तो कुरान अल्लाह दा कुरान ते ईमान दा मदार है अल्लाह दे कुरान ते ईमान दा मदार है छोड़े जो कुरान नो वो बिदती बीमार है छोड़े जो कुरान वो बिदती बीमार है बागी जो कुरान दा ओ समझो शैतान बागी जो कुरान दा ओ समझो शैतान सीधे बगैर नहीं है कामिल ईमान अल्लाह दे अमान हो भी पढ़े तो कुरान अल्लाह दे अमान हो भी पढ़े तो कुरान रहमनी मंगदा दुआ ही सुबह शाम है रहमनी मंगदा दुआ ही सुबह शाम है हर नु नसीब होवे अल्लाह दी कलाम है हर नु नसीब होवे अल्लाह दी कलाम है रब दे कुरान नाल मोमिन दी शान रब दे कुरान नाल मोमिन दी शान सीधे बगैर नहीं है कामिल ईमान अल्लाह दे अमान हो भी पढ़े तो कुरान माशाअल्लाह मुअज़्ज़ज़ मुकर्रम मुहतरम उलमाए किराम हाज़रीन मजलिस मुख्तसर वक़्त के अंदर